السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ اور میرے نال اے جناب عبدالہادی۔ تے اسیں جناب بیلانگ کرنے آں پنجاب دے بڑے ہی خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے اپنا جناب پورب کلیر۔ تے تسیں ویکھن ڈئے میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ تے اسیں جناب ایس ویلے کھڑے آں اپنے باغ دے اندر، تے ایہہ باغ اے جناب ساڈا مالٹے دا باغ۔ تے ماشاءاللہ 1 ایکڑ دے وچ مالٹے دا جیہڑا اے نا، اوہ پودے لگائے نیں تے پھل جیہڑا اے پچھلی دفعہ ماشاءاللہ بڑی کثرت دے نال لگا سی۔ تے ایتکاں ایہدی چونکہ اگوں نویں ہور جیہڑی اے نا، تھوڑی ساری پیوندکاری جیہڑی نا اوہ کیتی گئی تاکہ پھل ہور جیہڑا نا ایہنوں اچھا لگے۔ تے ایس طرف جناب جیہڑا باغ اے اوہ وے امروداں دا۔ تے سردی دا جیہڑا ایہنوں پھل اے ماشاءاللہ بڑا زبردست لگا اے۔ تے تھوڑی دیر پہلاں جیہڑے ہن جنہاں نوں سیل کیتا اے، اوہ جناب اتارن ڈئے ہن ایتھوں امرود۔ تے اسیں جناب اج کراں گے تہاڈے نال بڑی ہی زبردست اک سٹوری شیئر۔ تے اوہ سٹوری جناب سوشل میڈیا دے جیہڑے دوست نیں، یوٹیوبر نیں، اوہناں دی۔ ایہہ ویکھن ڈئے جناب تسیں، ایہہ نیں علی بھائی تے ایہہ نیں جناب ویہلا منڈا صاحب، جیہنوں کہیا جاندا شہزاد بھائی۔ تے علی بھائی نوں جناب کجھ گلے شکوے نیں شہزاد بھائی دے نال۔ علی بھائی نوں جناب جیہڑے گلے سن نا شہزاد بھائی دے نال، ویہلا منڈا صاحب دے نال، اوہ ایہہ سی کہ اوہنے ویہلا منڈا نوں پچھیا کہ یار، میں اپنا نواں یوٹیوب چینل جیہڑا نا اوہ کریئیٹ کرن ڈیا واں، تے یار مینوں تھمبنیل لان دا نہیں پتا، مینوں ٹائٹل بنان دا نہیں پتا، ڈسکرپشن دا نہیں پتا، SEO کس طرح کری دی اے، تے مینوں ایہہ تھوڑا سارا ذرا سمجھا دے یار، مینوں طریقہ کار دس دے۔ تے نالے میں تیرے نال نا پہلی جیہڑی ویڈیو اے نا اوہ بنانا چاہنا واں تے تیرے نال سیلفی لینا چاہنا واں۔ تے شہزاد بھائی نے اوہناں نوں کہیا کہ بھئی میں ایہناں کماں دے لاں گا پیسے۔ تے علی بھائی نوں ایہہ گل جیہڑی نا بڑی لگی بری کہ یار میں تیرا پیٹی بھرا واں تے میں وی یوٹیوبر ہاں، ٹک ٹاکر ہاں، سوشل میڈیا تے کم کرنا، تے یار تینوں ذرا خیال نہیں آیا کوئی وی کہ توں ایہناں چیزاں دے میرے کول منگن ڈیا ویں پیسے۔ تے نال اوہنے ایہہ وی اوہنوں دسیا کہ یار جدوں توں ٹک ٹاک the account بنانا سی، میں تیرے کول اودوں پیسے منگے سن؟ میں تینوں کہیا سی کہ میں تیرے کول پیسے لینے نیں تے فیر تینوں اکاؤنٹ جیہڑا نا ٹک ٹاک the create کر کے دینا اے؟ توں جدوں میرے کول مدد منگی تے میں تینوں فی سبیل اللہ جی مدد کر دتی تیری۔ تے ہن یار میری واری آئی اے تے توں کہن ڈیا میری پیڈ سروس اے۔ یار ایہہ دسو شہزاد بھائی کہ تہاں چینل جیہڑا اوہ مل خریدیا وے؟ کیا تساں اوہدا کوئی 4-5 کروڑ روپیہ ادا کیتا کہ جیہڑا تسیں پیڈ سروس دیندے او؟ یار ایہہ کم جیہڑے نیں نا، ایہہ چنگے نہیں ہے کوئی وی۔ اگر کوئی بندہ، کوئی دوست کوئی مدد منگدا اے نا، تے اوہدی مدد جیہڑی اے اوہ کرنی چاہیدی اے۔ تے تہاں ناراض کیتا جناب علی بھائی نوں عرف فسادن پھپھو نوں، تے تہانوں انج دا کم نہیں کرنا چاہیدا۔ علی بھائی نے اکاؤنٹ بنا لیا اے۔ شہزاد بھائی، علی بھائی نے اکاؤنٹ بنا لیا اے۔ اوہدے 16,500 سبسکرائبر جیہڑے نیں، اوہ اک ہفتے دے وچ ہو گئے نیں۔ تے اگر تسیں اوہدی کر دیندے مدد، تے جناب تہاڈے قد دے وچ، تہاڈی عزت دے وچ ہونا سی بڑا اضافہ۔ تے تساں مدد نہیں کیتی، کم تے اوہدا فیر وی ہو گیا۔ تے ایہدے نال کی کیتا تساں؟ اپنی عزت نوں گھٹا لیا اوہدی نظر دے وچ۔ تے ہن اوہ طرح طرح دے جناب تہاڈے خلاف اوہ چاڑھدا ویڈیو، تے لوک کمنٹ وی کردے نیں۔ تے پتا نہیں ہن تساں وی اوہنوں کمنٹ کر کے کہیا کہ نہیں کہیا، اور ایہہ وی نہیں سانوں پتا کہ فیم لین واسطے علی بھائی نے ایسا کیتا یا حقیقتاً تساں علی بھائی نوں ایسا کہیا۔ تے اوہنے جیہڑی ویڈیو چڑھائی اے، اوہ جسٹ فیم واسطے وے یا اپنا جناب حقیقتاً اے، ایہہ ہن ایس گل نوں کلیئر تسیں خود ہی کر سکدے او۔ ایس گل دا علی بھائی تہاڈے کول اسیں وی جواب منگنے آں کہ تسیں صرف فیم لین واسطے ایسا کیتا اے، جان بجھ کے تساں شہزاد بھائی نوں بدنام کرن دی کوشش کیتی اے، کیونکہ اک بندہ نہیں ایہنوں ویکھدا، ساری دنیا ایہنوں دیکھدی اے۔ تے ایس طرح اگر کسے دی اسیں عزت گھٹائیے نا، تے کل نوں اپنی وی عزت گھٹن دے جیہڑے نیں نا، اوہ چانسز ودھ جاندے نیں۔ تے جے اگر تساں اوہدی مدد کیتی تے شہزاد بھائی نے تہاڈی مدد نہیں کیتی، تے ایس چیز دا جناب سانوں بڑا دکھ اے۔ تے مدد کرن دے نال کچھ وی نہیں ہوندا یار۔ دیکھو، ایہہ جیہڑے سانوں دیکھدے نیں نا، ایہہ ای ساڈا مان ہوندے نیں، ایہہ ای ساڈا جناب سانوں اگے لے کے جاندے نیں، بلندیاں تے لے کے جاندے نیں۔ تے جے اسیں یار کل نوں ایہناں دی گل نہیں سننی، ایہناں دے کم نہیں کرنے، اوہناں دا ریپلائی نہیں کرنا، تے یار فیر ساڈا وی حق نہیں کہ اوہناں نوں ایہہ گلاں اسیں سنائیے، اسیں اوہناں دے نال، اوہناں دے جناب جذبات دے نال کھلواڑ کریے۔ تے کوئی وی کم کرن توں پہلاں تھوڑا انسان نوں سوچنا چاہیدا اے کہ یار عزت ودھانی چاہیدی اے کہ گھٹانی چاہیدی اے۔ تے اسیں جناب چاہنے آں کہ تہاڈے دوواں ویراں دی آپس چ ہو جے صلح، اک دوجے دے نال جناب تسیں کوآپریٹ کر لوو، اگر کوئی مدد منگدا تے اوہنوں دوو۔ میں وی اپنے علاقے دے وچ نا اپنے اک یوٹیوبر بھائی کولوں مدد منگی سی تے اوہنے جناب میرا میسج دا جواب تک نہیں دتا۔ تے مینوں ایس چیز دا وی بڑا رنج سی، لیکن میں آکھیا یار اپنے پیراں تے خود ای کھڑیا ہونا اے، اپنا مقام خود ای بنانا اے۔ کوئی کسے دا مقام نہیں بناندا، کوئی بندہ چاہندا ای نہیں اے کہ ایہہ بندہ یار جناب میری وجہ توں اگے جائے۔ تساں اگر اگے ودھنا اے نا، تے اوہدے واسطے تہانوں خود ای محنت کرنی پینی اے۔ تساں خود ای پاپڑ ویلنے نیں، تساں خود ای اپنا کنٹینٹ اچھا بنانا وے، اپنی SEO اچھی کرنی اے، تھمبنیل اچھا لگانا اے، تے لوک خود ای مجبور ہوندے جناب تہاڈے تھمبنیل نوں کلک کرن تے کہ یار ویکھیے تے سہی ویڈیو دے وچ ہے کی اے۔ اگر ویڈیو دے وچ میرے ہار بونگیاں مارنیاں نیں نا، تے کسے نے وی نہیں جناب ویڈیو ویکھنی کوئی وی۔ تے اپنا اپنا کم کرو تے اچھا کرو۔ کسے نوں ٹارگٹ بالکل نہیں کرنا چاہیدا۔ ٹارگٹ کرن دے نال اگلے دی عزت گھٹے یا نہ گھٹے، لیکن بندے دی اپنی عزت جیہڑی اے نا، اوہ ضرور گھٹ جاندی اے۔ امید کراں گے جی تہانوں ساڈی اج دی جیہڑی ویڈیو اے اوہ چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو چنگی لگی ہوئے تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے اور میرے چینل نوں سبسکرائب وی کر دینا اے، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں اور عبدالہادی نوں دیو اجازت۔ ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔